امریکی صدر نے آبنائے ہرمز وچ جہازاں دی نقل و حرکت بحال کرن دا اعلان کر دتا۔ ڈونلڈ ٹرمپ نے اقدام نوں انسانی ہمدردی قرار دتا۔ آکھیا، ایران نال مثبت مذاکرات جاری نیں۔ ایران نال گل بات دا ایہہ عمل ساریاں لئی انتہائی مثبت ثابت ہو سکدا اے۔ مداخلت دی صورت وچ سخت جواب دتا جائے گا۔ پروجیکٹ فریڈم دا آغاز پیر دی سویرے مشرق وسطیٰ دے ویلے دے مطابق ہووے گا۔ مقصد اہم سمندری رستے وچ عالمی تجارت نوں متاثر ہون توں بچانا اے۔ کئی جہاز خوراک تے ضروری سامان دی کمی دا شکار نیں۔ دنیا دے کجھ ملکاں نے امریکہ توں اپنے جہاز کڈھن وچ مدد منگی۔ غیر جانبدار ملکاں دے جہازاں نوں محفوظ رستہ فراہم کیتا جائے گا۔ بحری جہاز تے عملے نوں حفاظت نال کڈھن دی کوششاں جاری نیں۔ امریکی صدر ٹرمپ دے اعلان دے بعد خام تیل دیاں قیمتاں وچ 12% کمی۔ برینٹ کروڈ آئل دی قیمت 107.70 ڈالر ہو گئی۔ WTI crude oil دی قیمت 101.40 ڈالر فی بیرل ہو گئی۔ امریکہ نے ایران نوں 14 نکاتی تجاویز دا جواب دے دتا۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے ایرانی میڈیا نوں دسیا، امریکہ نے پاکستان دے ذریعے ایران دیاں 14 نکاتی تجاویز دا جواب دے دتا۔ ایران امریکی جواب دا جائزہ لے رہیا اے۔ 14 نکاتی منصوبہ صرف جنگ دے خاتمے نال متعلق اے۔ ایس مرحلے اتے جوہری مذاکرات زیر غور نہیں نیں۔ ایران نے آبنائے ہرمز نوں بتدریج کھولن تے ایرانی بندرگاہاں دی امریکی ناکہ بندی ختم کرن دا مطالبہ کیتا سی۔ عرب میڈیا دے ذرائع دے حوالے نال آکھنا اے، امریکہ نوں بھیجے گئے ایرانی منصوبے دیاں نویاں تفصیلات سامنے آ گئیاں۔ ایران نے اتحادیاں اتے حملہ نہ کرن دی ضمانت وی منگی۔ بدلے وچ ایران حملے کرن توں باز رہوے گا۔ حیدرآباد کنگز مین نوں شکست، پشاور زلمی PSL 11 دی فاتح بن گئی۔ بابر اعظم نے چیئرمین PCB Mohsin Naqvi توں ٹرافی وصول کیتی۔ پشاور زلمی دوجی واری PSL دی چیمپیئن بنی۔ حیدرآباد کنگز مین نوں پنج وکٹاں نال ہرا دتا۔ 130 رنز دا ہدف پشاور زلمی نے پنج وکٹاں تے پورا کر لیا۔ عبدالصمد نے چار چھکے تے تن چوکے لا کے 48 رنز بنائے۔ ایروین ہارڈی نے 56 رنز دی ناقابل شکست اننگز کھیڈی، چار کھلاڑی وی آؤٹ کیتے۔ حیدرآباد ولوں سیم ایوب 54 رنز نال ٹاپ سکورر رہے۔ پشاور زلمی دے ایروین ہارڈی میچ دے بہترین کھلاڑی قرار پائے۔ آکھیا، میرے لئی ایہہ لمحہ بہت شاندار اے، شاندار جت نوں لفظاں وچ بیان نہیں کر سکدا۔ بیٹنگ وچ اپنے آپ توں جیہڑیاں توقعات سن، اوہ ڈیلیور نہیں کر سکیا۔ پشاور زلمی دے کپتان بابر اعظم نے آکھیا، اللہ دا شکر اے، ٹرافی جتے آں، کافی دیر توں انتظار سی۔ میچ ٹو میچ پلان کیتا، جس دی وجہ نال کامیابیاں ملدیاں رہیاں۔ کھلاڑیاں نے پورے ٹورنامنٹ وچ شاندار پرفارم کیتا، اپنیاں غلطیاں نوں ٹھیک کرن دی کوشش کیتی اے۔ حیدرآباد کنگز مین دے کپتان مارنس لبوشن بولے، ٹیم نے ٹورنامنٹ وچ بڑی چنگی پرفارمنس وکھائی، فائنل وچ اسی سکور گھٹ بنائے۔ PSL 11 وچ قذافی سٹیڈیم فل رہیا، 35,000 شائقین موجود رہے۔ وزیراعظم شہباز شریف دی قذافی سٹیڈیم آمد، کھلاڑیاں نال ملاقات کیتی۔ پشاور تے حیدرآباد کنگز مین دے کھلاڑیاں نال مصافحہ کیتا۔ PSL trophy دے نال تصویر وی بنوائی۔ چیئرمین PCB دے نال وفاقی وزراء وی سٹیڈیم وچ موجود رہے۔ محسن نقوی نے آکھیا، زندہ دلانِ لاہور دی کرکٹ نال محبت ویکھ کے بہت متاثر ہویا واں۔ شائقین نے دوناں ٹیماں نوں دل کھول کے داد دتی، کھیڈ بھرپور انجوائے کیتا۔ لاہور دے شہریاں نے ثابت کر دتا کہ کرکٹ نال والہانہ لگاؤ رکھدے نیں۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا اردن دے ہم منصب نال ٹیلی فونک رابطہ۔ ترجمان دفتر خارجہ دے مطابق اردن دے نائب وزیراعظم نے کشیدگی وچ پاکستان دے ثالثی کردار نوں سراہیا۔ دوناں رہنماواں دا پاکستان تے اردن دے درمیان دو طرفہ تعلقات دا اعادہ۔ اسرائیل دے جنوبی لبنان اتے 50 حملے، 41 افراد شہید۔ جبل ریحان سنے متعدد تھاواں نوں نشانہ بنایا۔ بمباری نال کئی گھر تباہ ہو گئے۔ السمیہ وچ مسجد دے قریب وی حملہ۔ اسرائیلی فوج دی 12 قصبیاں تے دیہاتاں اتے حملے دی وارننگ، انخلا دا نوٹس جاری۔ اسرائیل نوں امریکہ توں F-15 تے F-35 دے دو سکواڈرن خریدن دی منظوری مل گئی۔